نوجوان حضرت صدیق اکبر نے مدینہ دے یتیمانوں سینے نہ لگایا آپ نے فرمایا یتیمان روندے کیوں یتیمان نے عرض کی تھی روزانہ ساڑیاں بکریاں چار کے دودھ دھو کے دے جاندے رہے ہو انہوں تسی خلیفۃ المسلمین امیر المومنین اسیروں نے ساڑیاں بکریاں کون چاریا کرے گا ساڑیاں بکریاں دا دودھ کون دویا کرے گا حضرت صدیق اکبر نے مدینے دے یتیمان جب ہمارے آؤ سینے لاغے فرمایا یتیم روانا فرمایا کہ بکریاں اپنی مردی نل چار دارے ہوں ہن بکریاں چارن دیا اور نے ڈیوٹی لگا دیتی ہے فرمایا ہن نہ چاریاں کتنے ماہی ناراض نہ ہو جائے نوجوانوں جنہاں نے محمد سکول جو پڑھے آؤ صدیق اکبر دے ذرا سیرت والا نظر کرے آجائے آپ نے خلیفۃ المومنین بن کے امیر المومنین بن کے تے یتیمہ دیاں بکریاں چار کے آن والے حکمرانہ نو دسے آؤ او دنیا دا مال کھاون والے ہو پوری قوم دا مال ہڑپ کر جان والے ہو ذرا صدیق دے رستے تے چلنا ہو جائے تے صدیق دے رستہ آئے ہوئے کہ نہ آپ یتیمہ دا مال کھانا ہے نہ کسے نو مال کھانا دینا ہے نہ کتابہ جی پڑھے آؤ صدیق اکبر دے دور دے اندر آپ دے وزیر خزانہ دے کل تالے دی چابی کوئی نہیں پوچھے گیا چابی کوئی نہیں وجہ کی ہے فرمایا کیونکہ خزانے نو تالا ہی کوئی نہیں پوچھے جی خزانے نو تالا کیوں نہیں فرمایا کیونکہ خزانہ ہی کوئی نہیں پوچھے خزانہ کیوں نہیں فرمایا اس سوال سے خزانہ جمع نہیں ہوتا صدیق جمع نہیں ہونے دے دے جنہ ہوتا ہے مدینہ دے غریبوں چوڑ دے دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سا پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم علی بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ہر نمازی ہر نماز دے اندر اور ہر نماز دی ہر رکعت دے اندر یہی دعا کر دے کہ اہدنا الصراط المستقیم، الہی سانو اس رستے دی ہدایت نصیب فرما جڑا سدھا رستہ ہے، اور رستہ کیڑا صراط الذین انعمت علیہم، رستہ انہاں دا جنہاں تو اپنا انعام فرمایا، اپنی نعمتاں دا نزول فرمایا۔ ہن ہر نمازی اللہ دی بارگاہ ہر مومن بار بار دعا کر دے کہ میں ان ہر لوگاں دا رستہ دکھا جنہاں تو اپنا انعام فرمائے۔ اور دوسری آیت مبارکہ جو اللہ نے انعام یافتہ لوگوں دا ذکر فرمایا، ارشاد فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ فرمایا انعام یافتہ چار لوگ نے، نبی، صدیق، شہید اور ولی۔ تو گویا ہر نمازی اپنی نماز دے اندر اور اہل ایمان نبیان، صدیقان، شہیدان تے ولیان دا رستہ اللہ دی بارگاہ چوں مانگ دے۔ ان انعام یافتہ لوگاں چوں آج اسی ایک ہستی دا ذکر کرنا ہے جنہ دا نام حضرت سیدنا و مولانا و اولانا حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، کیونکہ دو دن بعد اس مبارک حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ 22 جمادی الاخر حضرت سیدنا تاجدار صداقت، خلیفہ بلا فصل، امیر المؤمنین، مسلم اول، امام المتقین، امام الصدیقین، حضرت سیدنا و مولانا و اولانا حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا وصال پاک۔ اس حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک آپ دی بارگاہ اقدس دے اندر اسی اپنی ارمغان نیاز پیش کرنے ہیں، سائیں قبول فرماؤن۔ تو اللہ نے ارشاد فرمایا کہ انعام یافتہ چار لوگ نے، نبی، صدیق، شہید اور ولی۔ آیت مبارکہ دی ترتیب نے یہ بھی دسیا کہ نبیوں دے بعد جنہاں دا نمبر ہے وہ صدیق نے، اور صدیق اکبر وہ نے جڑے سارے صدیقین دے امام نے نبیوں تو بعد۔ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ انسان دے اندر 360 خصلتا خصائل اچھیاں خوبیاں وہ 360 ہوندیاں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے تعریف فرمائی کہ جدے اندر 360 خوبیاں جو کوئی خوبی ہوگی وہ انسان خوبصورت انسان ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بیٹھے تھے، عرض کی تھی یا رسول اللہ انہاں 360 خوبیاں جو کیا کوئی خوبی میرے وچ بھی پائی جاندی ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ابو بکر تو واحد ہے جدے جو ساریاں پائیاں جاندیاں، یعنی کہ وہ 360 خوبیاں ساریاں حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے اندر پائیاں جاندیاں۔ یہ دا مطلب ہے نہیں کہ باقیاں چنائیاں، نبی دے ہر صحابی دے اندر، حضور دے تمام اشاق دے اندر خوبیاں موجود ہیں۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق تیرے جو 360 ساریاں خوبیاں سارے خصائل پائے جاندے ہیں۔ گرامی قدر حضرات، اسی اللہ کو مانگنے ہیں کہ سانو سیدھا رستہ دکھا، انہاں دا جنہاں تے انعام کیتا، انعام والے ابو بکر صدیق نے، کہ ابو بکر اونے جنہاں جو 360 خصائل پائے جاندے۔ معلوم ہویا کہ اسی اللہ دی بارگاہ چ او خصائل عرض کرنے ہیں کہ یا اللہ جڑے ابو بکر چ صفتاں سنا او سانو عطا فرما۔ اسی اوہی رستہ مانگنے ہیں جدے تے ابو بکر صدیق قائم ہے۔ اگر انہاں 360 خصائل نو اسی کتابہ دے اندر اور آپ دی سیرت کے بعد تلاش کریے تو سانو بخوبی مل دیں۔ آج میں انہاں چند خصائل دا ذکر کرنا ہے جڑے ابو بکر صدیق دی ذات پاک وچ پائے جاندے۔
آپ دی ذات پاک ہوتے بے شمار موضوعات اس تو قبل آپ بالکل سماعت فرما چکے ہو. گرامی قدر حضرات، صدیق اکبر دا پہلا وصف کہ انہاں دا نام ہی صدیق. صدیق دا معنی سچا، ایسا سچا کہ او دی سچائی دا رب قرآن وچ اعلان کرے تے بار بار کرے. پڑھا قرآن بھائی. موسم تھوڑا سلا ہو گیا ہے، تسی بھی سلے ہو گئے. انج نہ کرو، عشق رسول دی گرمی پیدا کرو تے اونچا جو بولو سبحان اللہ. ایک کوشش اور کرو بلا. او سچائے او دا ایک میں خوبی بیان کرنے لگا. اللہ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. پروردگار نے ارشاد فرمائے کو ذات ہے جڑی سچ لے کے آئی او دے تو مراد کملی والے دی ذات پاک. فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. پروردگار نے فرمایا او جڑی ذات سچ لے کے آئی، او جن نے سچے دی تصدیق کی تھی. فرمایا متقین نے، پرہیزگار نے، علماء نے فرمایا وصدق بہی تو مراد ابو بکر صدیق دی ذات پاک جن نے محمد عربی دیاں تصدیقہ کی دیاں نے. نوجوانوں عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو نے دا ترجمہ جو فرمایا، آپ فرماتے نے ثابت صدق قدم اگر تائیوئی رب لبھیوے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. بہو نے دا ترجمہ فرمایا، فرماتے نے ثابت صدق تے قدم اگر تائیوئی رب لبھیوے نونو دے بچ ذکر اللہ دا ہر دم پہ آن پڑھیوے ظاہر باطن این آیانی مینو پہ آن سنیوے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے اچھا بولو سارے. جیڑا مرید ابو بکر دا بولے. سبحان اللہ. 360 خوبیاں جو پہلی خوبی صدق، سچا ہونا. سچائی دے ہوتے واقعات عرض کراتے، احادیث عرض کراتے، الحمدللہ اللہ ذالک ڈھیر لگا دے ماں. مدینہ طیبہ میرے نبی آئے نا تھے ایک یہودی، او دا نام علماء مفسرین نے لکھا فنحاس.
یہودیاں دا چودھری سی حضرت ابو بکر صدیق ایک دن یہودیاں دی محفل وچ گئے وہ تقریر پیا کرے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے انہوں ارشاد فرمایا کہ تو میرے محبوب دا کلمہ پڑھ لائے تے آجا مسلمان ہو جا میں تینوں اسلام دی دعوت دیوان آیا ہے یہودی مگر حضرت ابو بکر صدیق دے بغض دے اندر انہیں ایک بات کر دیتی کہنے لگا تو سانو اس رب وال بلا رہے ہیں جڑے رب دی دعوت تیرا نبی دے دے آپ نے فرمایا جی فنحاس اتنا کمینہ انسان کے ادھے لبا جو نکل گیا کہنے لگا ابو بکر جڑے رب وال تیرا نبی بلاتا ہے نا اور رب تے معاذ اللہ اللہ یاد و باللہ نقل کفر نباشد کہنے لگا اور رب تے فقیر ہے تے اسی غنیاں آپ نے فرمایا ظالمہ کس طرح دی بات کر رہے ہیں کیوں کہہ رہے ہیں اس طرح کہنے لگا تیرا نبی کہندا ہے کہ اللہ بار بار ساڑھے کل دنیا دا مال مانگ دے کدے زکاة کدے صدقے دی صورت اندر تے رب فقیر ہے اسی غنیاں کہ اسی رب نو مال دیتے ہیں تیرا رب قرآن کے فرماندہ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا کون جڑا اللہ نو قرض دے وے تے تیرا رب فقیر ہے جڑا قرض مانگ دے تے اسی غنیاں فنحاس دے لبا جو اتنی بات نکلی صدیق اکبر نے اتنے زور دا تھپڑ دے منہ تے ماریا کہ دن نو تارے نظری آ اور یہودی ٹولیا نبی کریم کو لایا تے آکے شکایت کی تھی تے اپنا منہ دکھا کے نا تے چہرہ دکھا کے کہنے لگا آپ ایک خود یار ابو بکر نے میرا کی حال کیتا اتنے زور دا تھپڑ ماریا نبی کریم نے فرمایا بلاؤ صدیق نو ابو بکر آئے نا کہ نبی کریم نے فرمایا ابو بکر انہوں کیوں مارے صدیق اکبر نے ساری صورت حوال دسی نا گل بات دسی او یہودی مکر گیا کہنے لگا ایک گل میں کیتی نہیں جھوٹا سی نا کہنے لگا میں گل کیتی نہیں صدیق نے بس ایک باری عرض کیتی یا رسول اللہ میرے سامنے انہیں گل کیتی میں نے اس واسطے ماری ہے میں جھوٹ نہیں بولتا یا رسول اللہ سچا ہے نا بس صدیق دے لبا جو اتنا نکلے عرض کی تھی یا رسول اللہ میں جھوٹ نہیں بولتا اے جھوٹ پیا بولتا ہے اللہ نے اس ویلے اپنے محبوب تے قرآن دی آیت نازل فرمائی پڑھا قرآن سنی وعدہ پتر بولے سبحان اللہ نہیں زور لگائے زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اللہ نے فرمایا تحقیق اللہ پہ سن جائے جدو انہوں نے آکھیا اللہ فقیر اسی غنیاں نوجوان صدیق دے لباں چو نکلیا کملی والے میں جھوٹ نہیں بولیا یہودی پہ آئیو جھوٹ بول دیں او ایڈا سچا ہے انہیں زمین دے اپنی سچائی دی تصدیق کی تھی آسمان تو رب دے فریدے ہو دیا گوائیاں پہ دیں دے اللہ نے فرمایا لقد سمع اللہ اللہ نے فرمایا سنیا میں رب نے آپ سنیا ہے کہ او پیا کہندا سی قالو ان اللہ فقیر و نحن اغنیاء اللہ فقیر ہے تے اسی غنیاں اللہ نے آپ سنیا واہ صدیق میں تیری صداقت تو صدقے جاواں ایڈا سچا کہ او دی سچائی دیاں دلیلاں تے او دی سچائی تے موہر خدا آپ لگاوے رب قرآن دیاں آیتاں بھیجے کہ اے سچا او دی سچائی دے کیا کہنے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی بے مرشدہ تے تھے بول سکتا ہی نہیں نا یہ تے اوہ جڑے سارے پیران دا پیر ہے تے جدہ مرشد صدیق ہے او بولے سبحان اللہ میں تے الحمدللہ نقش بندیاں میں تے اپنے مرشد دا ذکر چھڑی بیٹھا اسام نقش بندیاں دا سلسلہ نسب سدہ طریقہ دا نسب او سدہ صدیق اکبر تک جاندہ ہے تے ساڑی تے موج لا دیتی میرے نبی نے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے سن نبی پاک دی حدیث پاک معروف ہے نا حضور نے فرمایا جن نے میرے تے احسان کیتا میں سارے دے بدلے ادا کر چلیاں تے صدیق والے اشارہ کر کے میرے نبی نے فرمایا تیرا میں ادھار لے چلیاں تینوں قیامت نو دیواں گا
تیرا میں ادھار لے چلے تینوں قیامت نو دے مانگا تے میرے بابا جی فرما دے سن ادھار پھر پتہ کی میں اترنا ہے جدو قیامت دا دن آنا ہے نا تے حضرت صدیق اکبر نے عرض کرنی یا رسول اللہ او جڑا میرا ادھار دینا ہے نا آج انج دیو کہ تسا ساری امت دی شفاعت کرنی ہے پر آج جڑے میرے لڑ لگے نے انہاں دی شفاعت ذرا پہلے کر دے کہ آپ فرما دے سا نقش بندیاں دی موج لگ جانے کہ اسی صدیق والے ہیں نا اسا ذرا پہلے چلے جانا ہے کیونکہ ساڑی شفاعت صدیق اکبر نے کروا کے دینی تو گرامی قدر حضرات سنیے قرآن او سچا او دی سچائی تے رب دے بے گواہیاں تے رب دا قرآن او دی آیتاں نازل رب فرما کے او دی سچائی تے مورا لگاوے سنیے قرآن اللہ نے رضا فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا نبیاں دے بعد صدیقاں دا نمبر رب دا قرآن گواہ نبی وڈے سچے تے نبیاں دے بعد صدیق سچے تے او صدیقاں دا امام ایسا سچا گرامی قدر حضرات پہلی خوبی 360 خوبیاں سچا بولو تے جڑا صدیق نو ماندا ہے اج او تحیہ کر کے جاوے کہ جے میں اہدنا صراط المستقیم جڑا رستہ رب کولوں منگنا نا او صدیق دا تے سچ دا رستہ ہے اج تحیہ کر کے اٹھے کہ میں او جڑا رستہ مانگنا اج مودے تے عمل کر کے جانا کہ اج تو بات میں جھوٹ نہیں بولا اج تو بات جھوٹ تو توبہ کر جو کیونکہ صدیق دے رستے تے چلنا اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم تو پہلی خوبی سچا دوسری سنیے دور جاہلیت دے اندر جب لوگ شراب پیندے سن اور شراب حلال سی یعنی شراب دی حرمت تو پہلے جدو معاشرے چ عام پانی دی طرح شراب پیتی جاندی سی ابو بکر صدیق اکبر اس دور چ بھی کدے شراب نہیں پیتی آپ نے اپنے آپ تے آپ ہی شراب حرام کر لی آپ ہی کسی ایک دن پوچھا حضور تسی شراب کیوں نہیں پیندے وجہ کی ہے آپ نے فرمایا کہ میں ایک دن گلی چ جا رہا تھا ایک شرابی نو دیکھیا کہ شراب دے نشے چ تے گندگی اٹھا کے نہ تے اپنے منہ دے قریب لے آندا تے جدوں لباں دے قریب لے آندا تے اونوں بدبو آندی ہے تے پھر دور کر دیندا ہے پھر پکڑ کے اپنے منہ دے قریب کھاون دی کوشش کردا بدبو آندی پھر دور کر دیندا ہے آپ فرماندے نے تے جدوں 3 بار انج کیتا نا تے میں اودے قریب کھڑا ہو کے تے منظر دیکھ کے مینوں خیال آیا کہ اس وقت دی عقل بالکل بھی نشے دی حالت وچ کام نہیں کر رہی انہوں نہیں پتہ کہ میں کیڑی حرکت کر رہا ہوں تے آپ نے فرمایا دی حرکت ویکھ کے میں اس دن مصمم ارادہ کر لیا کہ میں ساری زندگی شراب نہیں پیواں گا تے آپ فرماتے نے مینوں پتہ ہے کہ میں عزت دار بندہ معاشرے دے اندر تے جڑا شراب پیوے او دے پلے 2 چیزاں تے بالکل نہیں رہندیاں ایک عزت تے دوسری غیرت نہ کوئی دی عزت کردا ہے جڑا کسی نو شراب دی حالت وچ دیکھ لے اور غیرت او دی پہلے مک جاندی ہے پھر شراب پیدا آپ فرما دے کہ میں چونکہ معاشرے دا عزت دار انسان سا میں سمجھ گیا جو شراب پیو تے نہ عزت رہندی تے نہ غیرت رہ جاندی اس دن تو بعد میں شراب اپنے تے حرام کر دوں تو گرامی قدر حضرات 360 خصلتاں وچوں ایک صدق دوسری آپ نے کدے نشہ نہیں کیتا شراب نہیں پیتی تے جڑا مسلمان ہے جڑا اہدنا الصراط المستقیم اے دعا رب کول کر دے او اے ارادہ بھی کر لوے کہ میں صدیق اکبر دا رستہ مانگنا تے صدیق دا رستہ اے وے نہ جھوٹ بولنا ہے تے نہ نشہ کرنا صدیق دا رستہ ہے صدیق دا رستہ ہے چونکہ وقت دی قلت ہے میں ایدے تے بحث کرا وقت درکار ہے آئیے میں تیسری خصلت بیان کرا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دے بچے روزانہ نا شام نو بکریاں لے کے حضرت صدیق اکبر کو لا جاندے نے تے آپ انہاں دیاں بکریاں 4 کے بھی لے آندے نے شام نو دودھ دھو کے نا بکریاں دا تے آپ انہاں دے گھراں چ بھی دے کے آندے نے
ان توجہ بکریاں بھی چار دینے تے دودھ بھی چوکے گھراں چ دے کے آندے نے جس دن خلیفہ بنے نا تے آپ مدینہ دی گلی چ گزرے تے مدینہ دے یتیم کٹھے ہو کے مدینہ دی گلی چ پہ رومن نوجوان حضرت صدیق اکبر نے مدینہ دے یتیماں نو سینے نہ لگایا آپ نے فرمایا یتیماں روندے کیوں یتیماں نے عرض کی تھی روزانہ ساڑیاں بکریاں چار کے دودھ دھو کے دے جاندے رہے ہو انہوں تسی خلیفۃ المسلمین امیر المومنین اسیروں نے ساڑیاں بکریاں کون چاریا کرے گا ساڑیاں بکریاں دا دودھ کون دویا کرے گا حضرت صدیق اکبر نے مدینے دے یتیمان جب ہمارے آؤ سینے لاغے فرمایا یتیم روانا فرمایا کہ بکریاں اپنی مرضی نال چار دارے ہوں ہن بکریاں چارن دیا اور نے ڈیوٹی لگا دیتی ہے فرمایا ہن نہ چاریاں کتنے ماہی ناراض نہ ہو جائے نوجوانوں جنہاں نے محمد سکول جو پڑھے آؤ صدیق اکبر دے ذرا سیرت وال نظر کرے آجائے آپ نے خلیفۃ المومنین بن کے امیر المومنین بن کے تے یتیمہ دیاں بکریاں چار کے آن والے حکمرانہ نو دسے آؤ او دنیا دا مال کھاون والے ہو پوری قوم دا مال ہڑپ کر جان والے ہو ذرا صدیق دے رستے تے چلنا ہو جائے تے صدیق دے رستہ آئے وے کہ نہ آپ یتیمہ دا مال کھانا ہے نہ کسے نو مال کھانا دینا ہے نہ کتابہ جی پڑھے آؤ صدیق اکبر دے دور دے اندر آپ دے وزیر خزانہ دے کل تالے دی چابی کوئی نہیں پوچھیا گیا چابی کوئی نہیں وجہ کی ہے فرمایا کیونکہ خزانے نو تالا ہی کوئی نہیں پوچھیا جی خزانے نو تالا کیوں نہیں فرمایا کیونکہ خزانہ ہی کوئی نہیں پوچھیا خزانہ کیوں نہیں فرمایا اس سوال سے خزانہ جمع نہیں ہوتا صدیق جمع نہیں ہونے دیں دے جنہ ہوتا ہے مدینہ دے غریبوں چ ونڈ دیں دے آئی صدیق دی خلافت آئی صدیق دا طریقہ چابی کو نہیں وزیر خزانہ کو تو کہ خزانے نو تالا ہی کوئی نہیں تے تالا کیوں نہیں تو کہ خزانہ ہی کوئی نہیں تے خزانہ کیوں نہیں جمع ہونی نہیں دیندے جتنا ہوندہ غریبہ تقسیم کر دیندے آوے خدا آوے سیرت رنگ اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم او جڑے انعام والے لوگ حیران ہو جاؤ گے بکریاں چار کے شام نو آؤں دے نے یتیمہ دا دروازہ کھڑکان دے نے جڑا بچہ باہر آؤں دا کہتے نے امی نو پوچھ کے آؤ کہ جدو دودھ چونا ہے تے ڈول دودھ دا دور رکھنا ہے کہ ذرا نیڑے کر کے چونا ہے تو سی پوچھو کہ ایسی سا وجہ کی ہے عظیمی دار لوگ سمجھ آن کے ڈول دور رکھ کے تے بکری دی دھار چوئی ہے نا تے جھگ زیادہ باندھی ہے نزدیک کر کے تے دودھ چوئیے تے جھگ تھوڑی باندھی او دی پرہیزگاری ویکھ کے دروازہ کھڑکا کے اے بھی پوچھ دے سانا کہ ڈول دور رکھ کے چونا ہے کہ نیڑے رکھ کے میں تیرے تقوی تو صدقے جامع سمجھا ایک ایک دروازہ کھڑکا کے پوچھ دے او دیا خوبیاں کون بیان کرے تو گرامی قدر حضرات تیسری خوبی یتیمہ دا خیال رکھنا نہ مال کھانا ہے تے نہ غیرہ نو کھانا دینا ہے چوتھی خوبی ویسے تے بڑیاں مثالہ مگر مدینہ طیبہ چکر نبینہ عورت سی مدینہ تو تھوڑی دور باہر رہ دی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دے میں اس مائی دے گھر دے روزانہ کم کر کے آونا آپ فرما دے جدو حضرت ابو بکر صدیق خلیفہ بڑھے نا تے آپ فرما دے میں حسب معبول اس مائی دے گھر کم کر نواز دے گیا کہ او نبینہ ادھا سہارا کوئی نہیں تے آپ فرما دے میں دیکھیا او دے سارے گھر دے کم ہو چکے ہیں آپ واپس آگئے اگلے دن گئے تھے پھر ویکھیا کہ آپ دے جامت تو پہلے سارے مائی دے گھر دے کم ہو چکے تیسرے دن گئے تھے آپ نے دیکھا پھر کم ہو گئے چوتھے دن ذرا جلدی گئے پھر کم ہو گئے آپ نے سوچا میں چھپ کے دیکھا کون کم کر کے جاندہ ہے چھپ کے دیکھیا تے وقت امیر المومنین
تسی بولے ہی نہیں سبحان اللہ. خلیفۃ الرسول او انعام یافتہ لوگاں دا امام صدیقین دا امام حضرت صدیق اکبر مائی دے گھر دا کام پہ کری جاندے نے. جدو حضرت صدیق اکبر دا وصال ہویا تے عمر فاروق خلیفہ بنے نا تے آپ اس مائی دے گھر کام کرن جاون لگ پے. تے ایک دن مائی نے آپ نو پوچھیا تہاڈا نام کی ہے جی؟ فرمایا کیوں؟ آخے او جڑا پہلے کام کردا سی نا تسی اونجدا نہیں کردے. تسی اونجدا نہیں کردے. آخیا اما جی میرا نام عمر فاروق ہے، میں وقت دا خلیفہ امیر المومنین ہاں. تے او جڑا پہلے کام کردا سی او کون سی؟ تے مائی ہاس کے کہن لگی تو تے ایک دن کام کیتا تے نام دس دیتا ہے. اونے 2.5 سال کیتے نے میں پوچھ دی نہیں اونے نام ہی نہیں دسیا. آئے ہائے ہائے واہ صدیق تیرے تقوی تو صدقے. فرما دیا تو تے پہلے دن نہ ہی دس دیتا ہے. انہیں تے 2.5 سال کام کیتا پر ایک دن میں نام نہیں دسیا. واہ صدیق یعنی کہ یتیماں دا بھی خیال ہے تے بیوہ عورتاں تے مسکیناں دا بھی خیال ہے. گرامی قدر حضرات جنہ یار دے عشق دے سکول چ پڑھیا انعام یافتہ لوگ جنہ دا رستہ اسی نماز وچ منگنے آ اہدنا الصراط المستقیم. آئیے اگلی خصلت بیان کرا. بولو بولو وقت تھوڑا بولو سبحان اللہ. گرامی قدر حضرات حضرت صدیق اکبر ایک دن اونٹنی تے بیٹھ کے جا رہے تھے. اونٹنی دی نکیل زمین تے گر گئی. اونٹنی تو اترے سارے بازار خلیفۃ الرسول صحابہ دا امام اونٹنی دی نکیل زمین تے ڈگ پئی. اونٹنی تو اترے نکیل پکڑی اونٹنی دے نکے چ ڈالی پھر بیٹھے ٹرے. کسے صحابی نے عرض کی لاجپال اینی دنیا تہاڈی غلام ہے سرکار. کسے نو کہندے نکیل پکڑا دیندا تے تسی پکڑ کے سواری تے بیٹھے رہندے اترے کیوں؟ آپ کیوں پکڑی؟ نالے ٹردے جا رہے تے نالے فرماندے نے کہ دن ماہی کول بیٹھا سا تے حضور نے فرمایا سی ابو بکر اللہ تو علاوہ کسے انسان کول کدے کچھ منگی نا. نبی کریم نے آپ فرمایا اس دن تو بعد آج تک میں کسی انسان کو کوئی چیز نہیں مانگی. گرامی قدر حضرات او دے تقوی دا حال دیکھیں. میں ایک ایک دی خصلت بیان کراں. صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین دا معمول سی کدے کسی کو کوئی چیز نہیں سن مانگی. ہاں ادھا یہ مطلب نہیں کہ اسی ایک دوسرے کو کوئی چیز لے نہیں سکتے. دنیا داری دا نظام ہے چل دے مگر تقوی دی علامت سی کیونکہ ماہی نے فرما دیتا تھا ایسی نبی پاک دی اتباع. گرامی قدر آئیے اگلی خصلت 360 نے میں کیڑی کیڑی بیان کرا. نبی کریم علیہ السلام جب ممبر بنے نا آپ ممبر اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ امام اہل سنت نے فتاوی رضویہ شریف وچ لکھیا کہ آ جڑا ممبر ہے ایدیاں کنیاں سیڑھیاں ہوندیاں نے عمومی طور تے 1 2 3 نہیں ہوندیاں عمومی طور. نبی کریم علیہ السلام اوپر والی سیڑھی تے بیٹھتے تھے. جس دن نبی کریم دا وصال ہویا تھی اسی دن ہی حضرت ابو بکر صدیق نو صحابہ نے خلیفہ بنا لیا. اسی دن سوال کیتا جاتا ہے کہ صحابہ نے نبی پاک دے دفن کرن دا انتظار بھی نہ کیتا. انہاں نو خلافت دی پئی سی. اے بھی بڑے ظالم لوگ سوال کر دے. یاد رکھو صحابہ نو خلافت دی نہیں سی پئی. انہاں نبی پاک تو بعد ایک لمحہ بھی خلافت دے بغیر گزارنا برداشت نہیں کیتا. کیونکہ خلیفہ او ہوندا جدے ہاتھ دے اندر پوری امت دی کمان ہوندی ہے. او یار جڑیاں پیٹاں دا آجڑی نہ رہے او پیٹاں نو بھیڑیے لے جاندے نے تے جڑے باغ دا مالی مر جائے نا او باغ اجڑ جاندے نے. نبی کریم علیہ السلام تو فوراً بعد بلا تشبیہ کہہ رہے ہیں صحابہ نے ابو بکر صدیق نو اپنے اس اسلام دے باغ دا مالی بنا لیا. فوراً بنایا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ المسلمین بنے. عارف کری رحمت اللہ علیہ فرما دینا باغاں دے آئے بچ باغاں دے وچ ہریل توتا
باغاں دے مر جان مالی پھر رب او جوان صحابہ نے نبی کریم دے وصال پاک دے بعد فوراً صدیق اکبر نے اپنا خلیفہ بنا لیا. ایدے تے میں کسی ویلے علیحدہ پیسر دے کرا گا. نوجوانوں جڑ ویلے جمعے دا ویلا آیا پہلے خطبے دا ویلا آیا حضرت صدیق اکبر خطبہ دین واسطے آئے. آپ نے نبی کریم دی جگہ تے بیٹھنا برداشت نہیں کیتا. نوجوانوں حضرت صدیق اکبر اس کرسی تے بیٹھ گئے دوسری جگہ تے بیٹھ گئے. جدوں حضرت صدیق اکبر دا وصال ہویا حضرت عمر فاروق دی واری آئی انہاں تیسری سیڑھی تے بیٹھنا شروع کر دیتا. جد عمر فاروق دی شہادت ہوئی لوگاں نے آکھنا شروع کر دیتا انہوں سمانے کنی دی واری آئی ہے کہ عثمان نبی دی جگہ تے بیٹھے گا. اسی کما کہ عثمان نبی دیاں ریساں کر دائے کہ ابو بکر دی جگہ تے بیٹھے گا. اسی کما کہ ابو بکر برگا بن دائے کہ عمر دی جگہ تے بیٹھے گا. اسی کما کہ عثمان عمر برگا بن دائے جڑے بلے عثمان غنی مسجد دے اندر آئے. آپ نے پہلی سیڑھی تے قدم رکھے دوسری تے قدم رکھے تے جا کے نبی کریم دی سیڑھی تے بیٹھے گئے. لوگاں نے آکھیا عثمان کہ عمر دی سیڑھی تے بیٹھے دو اسی برداشت کر لیندے تو عمر ورگا بننا ہے. کہ ابو بکر دی سیڑھی تے بیٹھے دو اسی برداشت کر لیندے تو ابو بکر اپنے آپ نو سمجھنا ہے. تو تے جا کے نبی دی سیڑھی تے بیٹھے ہیں اپنے آپ نو نبی ورگا جاننا ہے. حضرت عثمان غنی نے فرمایا کہ میں عمر دی جگہ تے بیٹھ دا اسا کہنا سی اپنے آپ نو عمر ورگا سمجھ دائے. کہ میں ابو بکر دی جگہ تے بیٹھ دا لوگا کہنا سی اپنے آپ نو ابو بکر ورگا سمجھ دائے. فرمایا میں بیعیو دی جگہ تے گیا ماں کدے ورگا دوجا رب نے بنایا ہی کوئی. سبحان اللہ فرمایا میں بے صحابہ دا عقیدہ دیکھو تے ابو بکر دا ادب دیکھو. نبی دی جگہ تے نہیں بیٹھے انہیں ریت ڈالی او آکے ایتھے بیٹھے عمر اتھے بیٹھے عثمان پھر پہلے ایتھے اسی اس واسطے بیٹھنے ہیں. ایک تے وجہ ایک ہے ایتھے نبی کریم دے قدم مبارک لگ دے سن ایتھے حضور دے قدم مبارک لگ دے سن اس واسطے خطبہ اس سیڑھی تے بیٹھ دے. اور دوسری وجہ ایتھے حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت اس واسطے خطبہ دوسری سیڑھی تے بیٹھ دے. گرامی قدر حضرات یہ ریت بھی ابو بکر صدیق اکبر نے ڈالی ادب والی. چلیے پیر باہو دے دربار چلو پھر کدے صحیح نہیں بولو صدقے جاواں ٹھنڈی جی سبحان اللہ. عارفان دے سلطان نے فرمایا آپ فرما دینے علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہومن ذات کمی میں او پتلو کدی سونا نہیں بن جاؤ پاویں چڑیے لکھ نگین او شون کلو کدے داد نہیں مل دی پاویں ہون لکھ خزین او بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے بچ مدینے. ادب رسول آؤ
اگلی گل عرض کرا غیرت اتنی ایک دن باپ دے منہ تے تھپڑ ماریا نبی کریم نے خبر ملی تھی حضور نے بلا کے فرمایا باپ نو کیوں مارے عرض کی تھی یا رسول اللہ ابو تہاڈا کلمہ تے پڑھیا کوئی نہیں کیونکہ اس ویلے اجے آپ دے والد گرامی نبی پاک دا کلمہ نہیں سی پڑھیا عرض کی تھی یا رسول اللہ ابو نے کی تھی تہاڈی بے ادبی میرے تو برداشت نہیں نبی کریم نے فرمایا ابو بکر باپ کو نہیں ماری دا تے رو پے عرض کی تھی یا رسول اللہ کدے اس ویلے تلوار ہوندی نا سر اتار دینا سی ایمان دی غیرت عشق رسول دے باپ نو تھپڑ ماریا پتر نال کھانا کھا رہے تے پتر نے عرض کی تھی ابو جی جدو بدر دی میدان دی جنگ ہوئی تے تسی نبی پاک والو آئے سو تے میں کافرہ والو آیا اج میں کلمہ نہیں سی پڑھیا تے تسی نا بدر دے میدان چ بڑی مرتبہ میری تلوار دے نیچے آ گئے میں ابو سمجھ کے چھڑ دیتا کھانے دا لقمہ رکھ کے فرما دے میں تے بڑی وار تلوار دے تھلے آئے تے تو ابو سمجھ کے چھڑیا نا تو ایک بار بھی کدے میری تلوار تھلے آؤں نا میں محمد دا بے ادب سمجھ کے تنو قتل کر دینا باپ بھی تے پتر بھی اماشا صدیقہ ابو بکر دی بیٹی تے نبی کریم دی بیوی ایک دن صدیق اکبر نبی پاک دے گھر آئے تے اماشا صدیقہ نبی پاک تو تھوڑا جا اچھی آواز نال بولیاں تھوڑی جی اچھی آواز صدیق نے تھپڑ لے کے نا اس طرح اپنی بیٹی نے حالانکہ اس ویلے امور مومنین ہے اس طرح کر کے زور نہ تھپڑ مارن لگے چہرے دوتے تے نبی کریم درمیان آ گئے ابو بکر صدیق بڑے غصے نہ باہر چلے گئے کئی دن دے بعد آئے نبی کریم علیہ السلام دے ویکھیا تے حضور تے اما عائشہ صدیقہ نہ بیٹھ کے مسکرا رہے ہیں تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ ہن مینوں بھی اپنی خوشی شامل کرو حضور نے فرمایا ابو بکر آ جا اماشا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا جدو میرا ہار گم ہویا نا یہ بڑا لمبا واقعہ کس ویلے عرض کروں گا دوران سفر سونے دا ہار گم ہو گیا دوران سفر ٹھہرنا پہ گیا نماز قضا ہو گئی تے لوگا میں نے مارے انہاں کہ ابو بکر تیری بیٹی دی وجہ تو انج ہویا نہ او ہار گوان دی نہ اسی ٹھہر دے نہ نماز دی قضا ہوندی آج تیری وجہ تو انج ہو گیا تیری بیٹی دی وجہ حضرت ابو بکر صدیق آئے تھے اس ویلے نبی کریم اما عائشہ صدیقہ دی گودی چسن آپ فرما دیا اس زور نہ میں نے مکہ ماریا نا ابو بکر صدیق اکبر نے تے آپ فرما دیا میں ہلی نہیں کہ تیرے نبی پاک دی اکھ نہ کھل جاوے یعنی وہ سارا گرانہ وے خدم والا مگر تھوڑی دیر دے بعد جدو تیمم دی آیت آئی نا تے اس ویلے لوگ آکھے ابو بکر ایک کو پہلی اللہ دے کرم نہیں جڑے تیرے تے تیرے خاندان دی وجہ تو ہوئے نے اس تو پہلے بھی بڑے کرم رب نے تیرے خاندان دی وجہ تو مسلمانہ تے کیتے ہیں ادب ہی بڑا اس گھر نبی پاک ایسی غیرت نہ باپ نہ بیٹا نہ بیٹی کسے دی پرواہ نہیں نبی پاک دی بارگاہ ساری کائنات ہی بار دیتی انگریز مورخ نے لکھا کہ 40,000 درہم یا دینار سن ابو بکر کل اس دن جس دن آپ نے کلمہ پڑھے 40,000 درہم یا دینار جس دن ہجرت کی تھی اس دن صرف 5,000 رہ گئے تو جس دن وصال کی تھا اس دن گھر وچ کفن دے پیسے بھی نہیں سکتے سارا کچھ یار تو وار سب کچھ وار یاد ہے غزوہ تبوک دے ویلے تے سارے گھر دا سامان لے کے آئے تے نبی پاک نے فرمایا گھر کی چھوڑ کے آئے عرض کی تھی رب تے رب دا رسول چھوڑ دا علامہ اقبال نے فرمایا پروانے کو چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے رب کا رسول بس صدیق کے لیے رب کا رسول بس اکھیا میں سونیا گھر وچ رب تے رسول سب کو جی یار دے حوالے کی حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ کو کسی نے عرض کی تھی حضور 100 روپے چ کتنے روپے زکات ہوندی ہے فرمایا شریعت دا مسئلہ دساں کہ عشق دا دساں انہیں عرض کی تھی دو میں دس دیو فرمایا شریعت کہندی ہے 100 چ 2.5 روپے رب تیرے 100 چ 2.5 روپے زکات یہ شریعت کہندی انہیں آکھیا جی پھر عشق کی کہندا فرمایا عشق صدیق ورگا ہوندا او کہندا سارے ہی تیرے سارے ہی تیرے تو صدیق ہوے جنے سب کچھ یار تو وار دیتا سب کچھ ہی وار دیتا
نوجوانوں تن من دیاں بادیاں لا کے آکھیا مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے نہ زر چاہیے میرے آقا تیری ایک نظر جنوں چاہیے ہاتھ کھڑا کر لو میرے نال مل کے سارے پڑھیے میرے آقا تیری ایک نظر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے مکے دے کافر غلاماں نو مار دینے بلال حبشی نو مار دینے 7 غلام ابو بکر نے خرید کے آزاد کی تھے جدو بلال حبشی نو خرید کے لگے آئے یار دے قدمہ دوبار کے آزاد کی تھا علامہ اقبال فرما دینے صدیق دیوار نہ لگے پہ رو دینے تیرے آقا نے فرما ابو بکر رونا کیوں ہے عرض کی دیوار دینے نہ والے آؤ بلال میرا غلام اسی میں تینوں آزاد کر دیتا ہے پر میں تیرا غلام سنیا مینوں آزاد نہ کری مینوں جگ دیاں زادیاں نالو تیرے بوے دی غلامی چنگیا نالے ہاتھ جوڑ کے آکھیا میرے آقا تیری ایک نظر یا اللہ جڑا اچھا بولے آج کملی والے دی نظر کرم ہو جائے ہاتھ جو کہ میرے نال مل کے ساری وجہ جا پڑیے میرے آقا تیری ایک نظر اے مجھ کو دنیا کی دولت نظر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے ایک نظر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے سب کو جی یار کو سبحان اللہ اے اس نے دسیا صدیق ہے نام جس دا اے اس نے دسیا صدیق ہے نام جس دا او جڑے یار تو بک جہاں دے کوئی شے نہیں مگر رکھ دے جڑے یار تو بک جاندے کوئی شے نہیں مگر رکھ دے آکھیا میں گھر رب تے رب دا رسول چھڑ کے سب کچھ ہی بار دیتا یار کیڑی کیڑی دی خوبی بیان کرا اللہ نے خواباں دی تعبیر دا علم عطا کیتا کیڑا خواباں دی تعبیر دا علم اللہ نے ایک حضرت نبی حضرت یوسف علیہ السلام نے دیتا ایک نبی کریم نے دیتا خصوصی طور تے حضرت ابو بکر صدیق نے نبی کریم کو سکھیا اور اے آپ کے خاندان دی خوبی سی آپ دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر صدیق بھی خواباں دی تعبیر دی بڑی ماہرہ سی اما عائشہ صدیقہ فرما دیا کہ میں بچپن سے خواب دیکھا کہ 3 چند میری گودی چاہ کے ڈگے نے آپ فرما دیا میں بچپن سے ابو جی نو عرض کی تھی ابو جی میں خواب دیکھا فرما بیٹی کسی نو سناوی نا میں نو اج لگدا کہ تیرے حجرے چ 3 عظیم ہستیاں دفن ہون گیاں جدو نبی پاک دا وصال ہویا تے نبی پاک دی قبر انور اما عائشہ صدیقہ دے حجرے چ بنی اے جڑا گنبد خضرا ہے نا اے اما عائشہ صدیقہ دا حجرا ہے
نبی پاک دی قبر انور بنی تے حضرت ابو بکر صدیق نے اپنی بیٹی نو فرمایا عائشہ ایک چن آ گیا. جدو صدیق اکبر دا وصال ہویا تے آپ دی قبر نبی کریم دے پہلو چ بنی تے عائشہ صدیقہ فرما دی میں سمجھ گئی دوسرا چن آ گیا. تے جدو عمر فاروق شہید ہوئے تے آپ دی قبر حضرت ابو بکر صدیق دے پہلو چ بنی تے آپ فرما دی میں سمجھ گئی تیسرا چن آ گیا. خواباں دی تعبیر دے ماہر سے. گرامی قدر حضرات نبی کریم نے کدن خواب دیکھا حضور نے فرمایا میں خواب دیکھا کہ کچھ کالیاں بکریاں میرے کو لائیں. وہ دے بعد سفید بکریاں آئیاں تے اتنی تعداد چاہیاں کہ انہاں وچ کالیاں چھپ گئیاں تے نظر ہی نہ ہون. صدیق اکبر اٹھ کے کھڑے ہو گئے تے کہتے حضور تعبیر میں دساں. شاگرد نا نبی پاک دا شاگرد ہوئے نا قابل تے استاد نو بڑا ناز ہوندا ہے. اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی تعبیر میں دساں. میرے کریم نے فرمایا جی ابو بکر عرض کیتی او جڑیاں سفید بکریاں نا او عربی لوگ نے تو ہاڈے تے عربیاں کلمہ پڑھیا مومن ہو گئے ایمان والے بن گئے. او جڑیاں سفید بکریاں نا او عجمی نے یعنی اسی عرب تو باہر گئے. عرض کہتی یا رسول اللہ عربیاں نے تے کلمہ تھوڑا پڑھ گیا مگر عجمی لوگ اتنا زیادہ کلمہ پڑھ کے مسلمان ہون گے کہ عرب انہاں چ چھپ جاون گے. میرے آقا نے فرمایا ابو بکر تو بالکل ٹھیک تعبیر دسی. گرامی قدر حضرات ایک دن نبی پاک نے خواب دیکھا تے ابو بکر نے فرمایا میں خواب دیکھا ہے کہ میں تے تو سیڑھیاں پہ چڑھنے تے میں 2.5 سیڑھیاں اگے گزر گیا. عرض کیتی یا رسول اللہ تعبیر دساں. فرمایا جی. عرض کیتی یا رسول اللہ تہاڈی عمر میرے نالوں 2.5 سال تھوڑی ہوے گی یعنی تسی میرے نالوں 2.5 سال پہلے دنیا تو وصال کر جاؤ گے میں پیچھے پیچھے آواں گا. میرے آقا نے فرمایا بالکل ٹھیک دسیا. 2 سال 4 مہینے بعد نبی پاک تو وصال کر گئے. حضور دی عمر بھی 63 سال انہاں دی بھی 63 مگر سرکار تو تقریباً 2.5 سال بعد فوت ہوئے. وہ جڑی سیڑھیاں والے خواب میرے نبی نے دیکھے. گرامی قدر حضرات اگر خوابان دی تعبیر دے علم دیتے ہونا تے بحث کراتے پھر بڑا لمبا موضوع ہے یعنی کہ علیحدہ علیحدہ صفات نے مگر میں مختصرہ جو بیان کیتی ہیں. 22 جمادی ثانی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے وصال پاک دا دینا. اج دا ایک خطبہ سارا وچ میرا دل کردا سی کہ ساڈے جامعہ دے جڑے محتمم نے حضرت علامہ مولانا قاضی منظور احمد صاحب رحمت اللہ علیہ اور بانی اور محتمم انہاں دے صاحبزادگان وچوں جناب انتہائی عاشق رسول مستقل طور تے ساڑے جمعۃ المبارک دے بھی نمازی اور اس مدرسے دے اسی بچپن تو دیکھے خادم بھی سن یعنی کہ بزرگان دی اولاد چو بھی سن تے خادم بھی یعنی انہوں نے اپنے ذمہ خدمت لی سی مدرسے دی. قاضی محمد اقبال صاحب رحمت اللہ علیہ یعنی کہ پچھلے جمعۃ المبارک وہ وصال فرما گئے چند دن قبل. تو اج انشاءاللہ سی انہاں دے واسطے اج دا سارا خطبہ جمعۃ المبارک دی تقریر دا ثواب اسی انہاں نوں پیش کرنے